اللہ دے پاک پیغمبر موسیٰ علیہ السلام اللہ پاک دے کولوں پوچھدے نے اے میرے اللہ انصاف کرنے والا سب تو زیادہ کون ہے؟ اللہ پاک نے دس دیتا۔ پھر موسیٰ علیہ السلام فرماندے نے اے میرے اللہ مینوں اے وی دسنا انہاں لوگاں دے وچ یا ربی ای الناس یا ربی ای الناس من افکارا اللہ سونیا اے دسنا انہاں لوگاں وچوں سب تو زیادہ ماڑا بندہ کون ہے؟ سب تو زیادہ غریب بندہ کون ہے؟ انہاں لوگاں وچوں سب تو زیادہ ماریا بندہ کون ہے؟ اور جنوں حلال پئی ہوئی ہے او بندہ کیڑا ہے؟ اللہ دے پاک پیغمبر حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے اللہ فقیر دے بارے دسنا۔ اللہ پاک کہندے نے اے میرے نبی موسیٰ جے تو فقیر دے بارے پوچھ لیا میں تے فقیر او بندہ ہی جیڑا بندہ اس کائنات دے اندر ہے تے مالدار پر اونوں اس مال دے اتے اپنے آپ نو مطمئن نہیں رکھیا بلکہ او بندہ کوشش کر رہا کہ میرا مال اور زیادہ بڑھ جائے۔ فرمایا اندر کل پویں زمیناں بھی وادو نے ہر چیز ہی وافر ہے پر اندر دل وچ اے گل آ گئی ہے کہ میں انہیں کو مال نال میرا گزارا نہیں، انہیں مال نال میرا وقت نہیں گزر سکتا بلکہ مینو مال اور زیادہ چاہیے۔ اللہ اکبر۔ فرمایا اے بندہ سمجھ لو فقیر یہ پویں اندر کو کروڑا پیسے ہو اور جن دے بینک چ کروڑا پے وہ ترلا مار رہے جن کو 200-400 اے میرے وال آ جائے پھر وہ 200-400 والا فقیر نہیں وہ کروڑا والا ہی فقیر ہے۔ اور 200-400 والا تو کہندا پیا کوئی گل نہیں اور جے اے بھی نہ ہوندے تے پھر اسی رب دا کی کر لینا سی۔ وہ تو آندا یار جے کسے لینا تے اے بھی 400 لے لو کوئی گل نہیں پر ایک کروڑا والا کہندا لے بھائی میں ایویں جائیداد ایڈی سوکھی کٹھی نہیں ہو جاندی بڑے ویلاں نال کیتی ہے تے میں کوئی لوکاں واسطے کیتی۔ کیسیاں کیسیاں باتاں یار انبیاء نے سانو سمجھائیاں، کیسیاں باتاں سمجھائیں۔ اللہ تھوڑا جا بندہ دھیان کرے نا غور کرے فکر کرے تو بندے کو سمجھ آتی کہ نبیوں نے جڑی گل سمجھائی وہ ماڑی نہیں ہو سکتی۔ موسیٰ علیہ السلام رب کو ایویں فضول سوال کر سکتے سن؟ سوال ہی نہیں پیدا۔ جڑی انہاں گلاں پوچھیاں نے انج سمجھو کہ انسان دی اسلامی زندگی دا نچوڑ ہی پوچھ لیا ہے۔ اللہ پاک فرماندے نے موسیٰ جن دے کول مال وافر ہے پر وہ رجدا نہیں، فرمایا اے بندہ دنیا وچوں سب تو زیادہ فقیر بندہ ہے۔ اور اللہ دے پاک موسیٰ علیہ السلام فرماندے نے اللہ مینوں اے بھی دسنا اس دنیا دے اندر سب تو زیادہ معزز بندہ کون ہے؟ عزت والا کون؟ اللہ۔ میرے سوال جو تھوڑے کو کیتا جائے یا میرے کو پوچھا جائے اسی تو پھر یہ جواب دینا بھی جن میاں کپڑے چنگے ہو، جن کی جتی چنگی ہوئے ہے، جن کی پگ چنگی ہوئے، جن کا گھر چنگا ہوئے، جن کی اولاد چنگی ہوئے اسی کہنا بھی یہ معزز ہے، یہ بڑا معزز، یہ نال دا کوئی نہیں۔ پر اللہ پاک نے جواب دیتا ہے؟ ہائے اللہ، ایسا جواب میرے رب نے نہیں دیتا۔ اللہ پاک فرماندے نے میرے موسیٰ جے تو پوچھنا ہے معزز بندے دا فرمایا جیڑا بندہ اپنے خلاف بندے دے اتے غالب آ جائے، جیڑا بندہ یعنی دو بندے آپس اندر لڑ پیندے نے تے جیڑا غالب آ جاندا ہے وہ دوسرے نو معاف کر دے وے، اللہ پاک فرماندے نے ایندے نال معزز دنیا وچ ہے ہی کوئی نہیں۔ لڑائی ہو جائے نا کہ جڑا ہار جائے، میں سمجھنا جڑا ہار جائے لڑائی دے ویلے تے جڑا جھک جائے لڑائی دے ویلے جڑا اپنے آپ کو گرا دے، اور پویں میاں تے بیوی دی لڑائی ہوئے، اور پویں بھراواں بھراواں دی لڑائی ہوئے، پویں بہن تے بھرا دی لڑائی ہوئے، پویں باپیاں تے بچیاں دی لڑائی ہوئے، پویں ہمسایاں دی تے محلے داراں دی لڑائی ہوئے، فرمایا بندہ طاقت رکھن دے باوجود چپ کر جائے، فرمایا اے بندہ معزز ہے۔
اور ان دی عملی مثال اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے پیش کیتی ہے۔ میرے پاک پیغمبر فتح مکہ دے موقع تے پوری طاقت دے نال مکہ مکرمہ تے حملہ آور ہون لی گئے نے، لیکن باہر جا کے میرے نبی نے دیوے بال دیتے نے، مکے وچ اطلاع پہنچا دیتی ہے اور مکے دے چودھریو محمد صلی اللہ علیہ وسلم اپنی فوجاں لے کے آ گیا تے جنہ دل کردا او لڑائی نہیں نکلے تے جنہ دل کردا او مکے والے او اسلام قبول کر کے تے اسلام دے تابع ہو جائے، اسی انہوں چھڑ دیواں گے۔ اللہ اکبر۔ لوگوں جدوں میرے نبی دا اے سلوک میرے نبی دی آواز مکے والے نے سنی نا، کہن لگے اج محمد آئے نے انہاں بوٹیاں بوٹیاں کر دینیاں نے، اج بلال دی ماراں دے بدلے لے جان گے، اج آل یاسر دے شہادت دے بدلے لے جان گے، اج بی بی سمیہ رضی اللہ تعالی عنہا دی شہادت دا بدلہ لیا جائے گا۔ میرے نبی دے کناں آواز پئی نا کہ لوگ کہہ رہے نے اج مکے والیاں دے ٹکڑے ٹکڑے کر دینے نے۔ آپ فرماندے نے نا نا، بھاویں مینوں اللہ نے غلبہ دے ہی دتا ہے، بھاویں اللہ نے مینوں طاقتاں دے ہی دتیاں نے، بھاویں مینوں رب نے عزت و شرف دے ہی دتی ہے، الیوم یوم المرحمہ۔ لوگوں اج تے رحمتاں کرن دے دل نے، اج نرمیاں کرن دے دل نے۔ آپ فرماندے نے او جڑا تلوار سٹ کے انج کر کے میں محمد دے قدماں ول آ جائے، میں محمد نے انہوں معاف کر چھڈیا۔ طاقت ہے سی پر معاف کر دیتا۔ سمامہ بن اسال دی گل تسی ہزاراں دفعہ سنی، انہوں صحابہ نے لیا کے نبی پاک نے گولی دا آرڈر دیتا سی تے صحابہ پکڑ کے لیا کے نا مسجد نبی دے ستون نال بن دے اینج لیا کے بن دیتا تے صحابہ نے سونے تہاڈا دشمن آ گیا، اسی نہیں ماریا کہ تسی آپ ہی مار۔ آپ فرماندے نے باہر ٹردے پھردے نو مار دیندے تے کوئی گل نہیں سی، ہن تے قبضے اندر آ گیا، عزت والے لوگ بندیاں نو گھر لیا کے نہیں مار دے۔ معزز بندیاں نے سیوا ہی نہیں۔ باتاں نبی موسیٰ نے پوچھیاں، کائنات دے امام نبی نے عمل کر کے بخایا، اللہ کو پوچھیاں سی نا۔ جامع ترمذی جو حدیث نبی پاک دی وہ نبی انشاءاللہ پھر میں تمہیں کدے سناواں گا، اس حدیث دے اندر ساری باتیں وہ نبی پاک نے بیان فرمائی، ڈائریکٹ حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی۔ تو بھائیو سمامہ بن اسال مسجد نبی نے ستونہ بجے آپ فرمانے ہون نہیں مارنا۔ صحابہ کہتے اللہ نبی ہون کی کرنا ہے؟ آپ نے فرمایا انہیں روٹی کھوانی ہے، انہیں دودھ پیانا ہے، انہوں دی سیوا کرنی۔ 3 دن تک انہوں بنیا، 3 دن تک انہوں دی سیوا کیتی، 3 دنوں تو بعد جو چھڑیا نا آپ فرمانے جا چلا جا تینوں معاف کیتا، میں محمد دا دل بڑا وسیع ہے۔ ایک تو مدینوں باہر نکلیا نا تے باہر جا کے سوچن لگ پیا کیسا بندہ ہے، پہلے گولی دا آرڈر دے چھڑیا سی، جے صحابہ نے پھڑ کے مسجد نبی دے ستون نال اوندے گھر چ قابو آیا سا، نہاتے ہتھی میرے ہاتھ چ شے بھی کوئی نہیں سی، میں کر بھی کچھ نہیں سکدا سا، ایسے محمد دا توتی پہ بولدا ہے پھر بھی مینوں چھڑ دیتا ہے۔ معلوم ہوندا ہے اے کوئی عام بندہ نہیں، اے واقعی اللہ دا نبی ہوئی نا عزت۔ وہ تو پیچھے نو ٹور پیا، واپس آیا نا صحابہ کہتے اللہ نبی جو چھڈیا جی پھر آ گیا۔ آپ فرماتے سمامہ جاندا کیوں نہیں؟ آندا سونے ہتھاں دیاں رسیاں تے کھول دتیاں پر دل تے رسے ہی پا لے گئے، دل نو قابو کر لیا گیا۔ اللہ او جا تیجا دن ہویا سرور بہندے آ کول نے، کیویں سماما تیرے کوڑے جے بولنے، اتا تے ویکھ کے او بیٹھا امپولے ہوئے، اے شہر مدینہ جتے رحمت غفار دی جو
जोग हबीब वाली सीने नू ठार दी। गल मुकन लगिया जरा ध्यान करी, ओ कहंदा सुमामा जेड़ा शहर मदीना ए सुना जनाम मेरा सड़ जांदा सीना ए तेरे इनाम थी मैनू डाडी कीना ए दोवें मकरू लगन अंदर संसार दी। जोग हबीब वाली सीने नू ठार दी। जदों नबी पाक ने वेख्या ना इहदा गुस्सा ठंडा नहीं हो रहा, ताकतां दे बावजूद आप फरमांदे ने खोल दिओ रस्सियां हुक्म दे दिता यारां नू घरां नू जावे मिले दोस्तां यारां नू मारन सरदारा नहीं जे आदत सरदार दी। जोग हबीब वाली सीने नू ठार दी। हुण बाहर चला गया ते की आंदा हुण उत्ते खलो के दिल विच सोचा दौड़ावंदा दुश्मन ते इंज कोई नहीं रहम कमावंदा। मैं करदा रहा सख्ती पर ओ नरमी वखावंदा। ए खुलक गवाही देंदा अहमद सच्चे यार दी। जोग हबीब वाली सीले नू ठार दी। हुण वापस आके पता की आंदा है ओ पढ़ा लो कलमा मैनू बना लो मुरीद जी। ओ पढ़ा लो कलमा मैनू अल्लाह करे असी भी सच्चे ताबेदार मुहम्मद बन जाइए। अल्लाह सानू सही माने नाल कलमा पढ़न दी तौफीक अता फरमा दे। असमामा कह रहे पढ़ा लो कलमा मैनू बना लो मुरीद जी। अल्लाह मैं सच्चे दी मन्ना सच्ची तौहीद जी। अल्लाह मैं सच्चे दी मन्ना सच्ची तौहीद जी। तुसी जे सच्चे दिलों हो गई ताईद जी। दोज़ख ना जावा किधरे पारों इनकार दी। जोग हबीब वाली सीने नू ठार दी। ये सन 6 बातां जिहड़ियां